اللہ تعالیٰ نے یہ اندر جن و انس دی تخلیق دا مقصد بیان فرمایا کہ اصل نے جن و انس دی تخلیق کس واسطے کی تھی. کوئی چیز بنائی جاندی ہے تو وہ بنان دا کوئی مقصد ہوتا ہے. بغیر مقصد دے چیز نہیں بنائی جاتی. تو اللہ تعالیٰ نے جن و انس دی تخلیق کی تھی اور اس تخلیق دا جو مقصود ہے اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر بیان فرمایا. رب تعالیٰ نے ارشاد فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ، اور اسا نہیں پیدا کیتا جن و انس نو الا مگر لِيَعْبُدُونَ، اپنی عبادت واسطے. رب تعالیٰ نے ساری تخلیق دا جو مقصد قرآن کریم دے اندر بیان کیتا وہ مقصد ہے کہ اسی اللہ دی عبادت کریے. رب دی بارگاہ چکیے، اپنے مالک دے حضور سجدہ ریز ہو جائیے. رب نے قرآن دے اندر ساری تخلیق دا جو مقصد بیان کیتا وہ مقصد ہے کہ اسی اللہ دی عبادت کریں. کیمیائے سعادت دے اندر حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ نے نقل فرمایا ہے کہ حضرت سیدنا موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ اس سوال کیتا کہ یا اللہ پاک چھپکلی نو تو کیوں پیدا کیتا ہے؟ یہ چھپکلی دیواراں نال دوڑدی رہندی ہے، اس دی تخلیق دا کی مقصد ہے، اس نو پیدا کرن دی حکمت کی ہے. تو حضرت سیدنا موسیٰ علیہ السلام دے سوال دا جواب دینے رب تعالیٰ نے فرمایا کہ اے پیارے کلیم، تیرے سوال تو پہلے یہ چھپکلی کئی مرتبہ میرے تے سوال کر چکی ہے کہ یا اللہ تو نے موسیٰ نو کیوں پیدا کیتا، تو نے جناب موسیٰ دی تخلیق کیوں کیتی، موسیٰ علیہ السلام نو کیوں پیدا کیتا. تو رب نے فرمایا کہ اے موسیٰ، میں نے جس چیز نو بھی پیدا کیتا بغیر مقصد دے نہیں پیدا کیتا. رب نے جو کچھ بنایا کسی مقصد واسطے بنایا. فعل الحکیم لا یخلو عن الحکمہ، حکیم دا کوئی بھی فعل ہے تے وہ حکمت نال بھریا ہوا ہے. حکیم دا فعل حکمت تو خالی نہیں. تو رب تعالیٰ نے جو چیز بھی بنائی وہ کسی مقصد واسطے بنائی. سب کچھ اللہ نے بنایا تو وہ انسان واسطے بنایا، تو انسان نو رب نے اپنی عبادت واسطے بنایا. ساری زندگی واسطے بہت ہی ضروری ہے پانی. پانی تو بغیر ساری زندگی نامکمل ہے. جاندار پانی تو بغیر زندہ ہی نہیں رہ سکتا. رب تعالیٰ نے پانی ساری ضرورت واسطے پیدا کیتا. ہوا اللہ تعالیٰ نے پیدا کی تھی. ہوا اگر ختم ہو جائے تو انسان مر جائے. ساڑھے بہت سارے ایسے کم نے کہ جو ہوا دے زور تے چل رہے ہیں. پانی حضرت انسان واسطے پیدا کیتا، ہوا انسان دی ضرورت واسطے رب نے بنائی. لیکن اگر ہوا نہ ہوئے تو انسان دا نقصان ہے. ہوا تو بغیر انسان زندہ نہیں رہ سکتا. اگر پانی ختم ہو جائے تو انسان دا نقصان ہے. پانی بغیر انسان دی زندگی نامکمل ہے. لیکن اگر انسان مر جائے تو ہوا دا کوئی نقصان نہیں. انسان مر جائے
تو پانی دا کوئی نقصان نہیں. کیوں کہ اللہ نے انسان نو ہوا واسطے نہیں بنایا, ہوا نو انسان واسطے پیدا کیتا. پانی نو رب نے پانی نو رب نے انسان واسطے بنایا, انسان نو ہوا واسطے نہیں بنایا. اس مالک نے دسیا کہ اے انسان, میں نے سب کچھ پیدا کیتا تے تیری ضرورت واسطے پیدا کیتا. اگر تینوں پیدا کیتا تے اپنی عبادت واسطے پیدا کیتا. حضرت امام جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ نے بڑے مزے کی بات کی تھی. رومی فرماندے نے زندگی آمد برائے بندگی. رومی کہندا ہے کہ زندگی بندگی واسطے, زندگی آمد برائے بندگی اور بے بندگی زندگی شرمندگی. بغیر بندگی دے جو زندگی ہے وہ ایک شرمندگی ہے. زندگی رب نے بنائی تو بندگی واسطے بنائی. حضرت بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ, آپ دا بہت بڑا مقام ہے اولیاء دی صف. حضرت بایزید بسطامی دے متعلق امام حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ دا ایک قول ہے. آپ فرماندے نے کہ فرشتیاں دی صف جڑا مقام حضرت جبریل امین نو حاصل ہے, ولیاں دی صف او مقام بایزید نو حاصل ہے. اس مقام والے حضرت بایزید بسطامی آپ جا رہے سن تو رستے وچ آپ دی نظر ایک کمیار تے پئی. وہ اپنے گدے تے بیٹھا سی اور سامان لے کے کمیار کدھر جا رہا سی. تو وہ کبار بد عقیدہ سی, اللہ دے محبوباں دا بے ادب سی. انہیں حضرت بایزید بسطامی وال ویکھیا تے سوال کیتا. تے او کمیار سوال کردیا کہندا ہے کہ بایزید اے دس, تیری داڑھی دے وال چنگے نے یا میرے گدے دی دم دے وال چنگے نے؟ تیری داڑھی اچھی ہے یا میرے گدے دی دم اچھی ہے؟ سوال کرنے والے نے سوال کیتا سی توہین کر دیا, بے ادبی کر دیا. مگر او دا سوال سن کے حضرت بایزید بسطامی دی چیخ نکلی, اکھاں دے موٹے موٹے آنسو داڑھی چو گرنے شروع ہو گئے. تے بایزید بسطامی نے رو کے آکھیا, اگر میں اپنے مقصد وچ کامیاب ہو گیا, جس مقصد واسطے رب نے مینوں بنایا ہے, اگر میں اپنے رب دے مقصد وچ کامیاب ہو گیا, کل صبح قیامت میری بخشش ہو گئی, رب نے میرے قیام و سجود اپنی بارگاہ قبول کر لے, اگر میں اپنے مقصد وچ صبح قیامت کامیاب ہو گیا تے پھر میری داڑھی دے بال اچھے نے. تے اگر قیامت والے دن میں اپنے بنائے ہوئے مقصد وچ فیل ہو گیا, ناکام ہو گیا, تے پھر مینوں جہنم جانا پڑے گا. پھر تیرا گدھا بہتر ہے کہ وہ جہنم دی اگ تو بچ جائے گا. تو اللہ نے سب کچھ بنایا حضرت انسان دی ضرورت واسطے, انسان نو بنایا اپنی عبادت واسطے. اس دا کرم دیکھو, عنایت دیکھو. شیر جنگل دا بادشاہ ہے, لیکن جدوں وہ شکار کردا ہے نا تے رزق کھاندا ہے, تے پھر شیر اپنا سر شکار دے سامنے, رزق دے سامنے جھکا دیندا ہے. جنگل دا بڑے تو بڑا درندہ جدوں وہ لقمہ کھاندا ہے تے لقمے دے سامنے اپنا سر جھکاندا ہے. رب تعالیٰ نے حضرت انسان دو ہاتھ مفت دے نوکر دے دیتے نے. انہیں دسیا کہ اے انسان, میں نہیں چاہتا کہ تیرا سر رزق دے سامنے جھکے, اے ہاتھ چک کے لقمہ تیرے منہ وچ ڈال دیں گے. اگر تیرا سر جھکنا چاہیے ہے تو خدا دی بارگاہ جھکنا چاہیے. رب نے طرح طرح دیاں نعمتاں عطا کیتیاں, انسان واسطے بنائیاں. انسان نو رب نے اپنی عبادت واسطے بنایا. کسی شاعر نے بڑے پتے دی بات کی تھی. وہ کہندا ہے کہ جانور پیدا کیے تیری وفا کے واسطے, جانور پیدا کیے
تیری وفا کے واسطے اور کھیتیاں سر سبز کی تیری رضا کے واسطے، جانور پیدا کیے تیری وفا کے واسطے، کھیتیاں سر سبز کی تیری رضا کے واسطے، چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے، سب جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے، چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے، چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے، سب جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے۔ رب نے جو کچھ بنایا تیرے واسطے بنایا تے تینوں انسان نے اپنی عبادت واسطے بنایا۔ رب تعالیٰ نے فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ۔ پیار نال پڑھو سبحان اللہ۔ اللہ تعالیٰ فرماندا ہے میں جنوں انس نوں اپنی عبادت واسطے پیدا کیتا، اپنے بندگی واسطے بنایا، انسان نو تے جنات نو ساڈی تخلیق دا مقصد اے کہ اسی اللہ دی بارگاہ وچ جھکیے، اپنے رب دی بندگی کریے۔ قرآن کریم دے دوسرے مقام تے رب تعالیٰ نے موت و حیات دی تخلیق دا مقصد بیان کیتا۔ پروردگار عالم نے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ کوئی زبان خاموش نہ رہے، سب پیار نال پڑھو سبحان اللہ۔ فرمایا تبارک الذی بیدہ الملک، برکت والی اللہ دی ذات ہے جدے دستے قدرت وچ ملک نے، برکت والی اللہ دی ذات ہے جدے ہاتھ وچ ملک نے، وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ، ہر چیز تے اللہ قادر ہے، قدرت رکھن والا ہے، ہر چیز تے ہوتا کنٹرول ہے، ہر چیز تے قادر تے قدیر ہے، تے ایسا قادر ہے فرمایا اللہ دی خلق الموت والحیات، اس قادر نے موت نو پیدا کیتا تے حیات نو پیدا کیتا۔ موت تے زندگی دی رب تعالیٰ نے تخلیق کیتی، موت تے زندگی نو پیدا کرن دا مقصد کے سی، فرمایا لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا۔ موت و حیاتی تخلیق دا مقصد بیان کر دیا، اللہ تعالیٰ نے فرمایا کہ میں دیکھنا چاہنا ہے تو اڈے چو اچھے عمل کون کرتا ہے۔ رب تعالیٰ نے زندگی بنائی، موت بنائی امتحان واسطے، پرکھن واسطے، دیکھن واسطے کہ اچھے عمل کون کر کے میری بارگاہ آئے گا۔ اسی کمرہ امتحان وچ بیٹھے ہیں، امیر ہے تے وہ بھی کمرہ امتحان وچ، غریب ہے وہ بھی کمرہ امتحان وچ، اللہ امتحان پہ لیندا ہے، کسے نو رب تعالیٰ دے کے آزماندا ہے، کسی کو اللہ لے کے آزماندا ہے۔ رب دیکھنا چاہتا ہے کہ تواڈے چوں اچھی عمل کون کرے گا۔ یہی بات حضرت خواجہ غلام فرید نے اپنے انداز وچ بیان کی تھی تے خواجہ صاحب فرماندے نے کوئی بن گیا رونق پکھیاں دی تے کوئی چھوڑ کے شیش محل ٹریا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تھل چلیا۔ کوئی دنیا میں آیا امیر گھرانے دے اندر پیدا ہویا، ساری زندگی انہیں غربت نہیں ویکھی، دکھ نہیں ویکھیا، سونے دی چمچ منہ وچ لے کے دنیا چایا، کسی
کسی نے ککھاں دے کانیاں دی جھونپڑی دے اندر جنم لیا، ساری زندگی انہیں غربت ویکھی، تنگ دستی ویکھی۔ خواجہ صاحب فرماندے نے کوئی بن گیا رونق پکھیاں دی تے کوئی چھوڑ کے شیش محل ٹریا، کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تھل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تھل چلیا۔ خواجہ صاحب فرماندے نے کوئی بھول گیا مقصد آمن دا تے کوئی کر کے مقصد حل چلیا، اتھے ہر کوئی فرید مسافر ہے، کوئی آج چلیا کوئی کل چلیا۔ کسی نے دنیا میں جا کے اپنے مقصد نو بھلا دیتا، اللہ تعالیٰ دے احکامات نو پسے پشت ڈال دیتا، تے کوئی خوش نصیب ہے جنہیں دنیا دے نال نال آخرت کی تیاری بھی کیتی، اپنی قبر دی حشر نو سامنے رکھ کے زندگی گزاری۔ کوئی بھول گیا مقصد آمن دا تے کوئی کر کے مقصد حل چلیا، اتھے ہر کوئی فرید مسافر ہے، کوئی آج چلیا کوئی کل چلے۔ یہ دنیا مسافر خانہ ہے، سدا اتھے کسے بیٹھ نہیں رہنا۔ حضرت میاں محمد رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے کہ بڑے بڑے شہزور بہادر، یہ بڑے بڑے شہزور بہادر تے دنیا اندر آئے، تے جدوں نگارا موت دا وجیا تے مٹی ہیٹ سمائے، جدوں نگارا موت دا وجیا تے مٹی ہیٹ سمائے، تے لکھ ہزاری بہار حسن دی اندر خاک سمانی، کوئی اہجی پریت لگا محمد جے جگ وچ روے گہانی۔ میاں صاحب فرماندے نے بڑے بڑے شاہدور تے بڑے بڑے دلیر تے بڑے بڑے حسین و جمیل لکھاں ہزاراں دی تعداد دے جائے دنیا تو ٹر گئے۔ فرماندے نے کوئی ایجی پرید لگا دنیا تنو اچھے لفظاں نال یاد تے کرے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالیٰ علیہ صوفی بزرگ نے، اللہ دے نیک ولی نے، تے حضرت ابراہیم بن ادم دی اگر تسی سیرت پڑھو تے آپ دی جو ابتدائی زندگی سی، ابراہیم بن ادم ملک بلخ بخارا دے بادشاہ سن، ملک بلخ بخارا دی بہت بڑی ریاست دے حکمران سن حضرت ابراہیم بن ادم۔ تے ایسا بادشاہ کہ رات نو جس بیڈ تے ابراہیم بن ادم لیٹدا سی نا سون واسطے، رات گزارن واسطے، اس بیڈ تے پھلاں دی سیج سجائی جاندی سی، بہت ساریاں پھلاں دیاں پتیاں کٹیاں کر کے تے ایک سیج سجا دیتی جاندی سی ابراہیم بن ادم واسطے۔ تے پھر ابراہیم بن ادم اس پھلاں دی مہک وچ رات بسر کرتے سن۔ ابراہیم بن ادم دی کنیز خاص جدی ڈیوٹی سی بادشاہ دے بیڈ روم نو صاف کرنا، پھلاں دی سیج سجانا۔ ایک دن او دے دل وچ خیال آیا کہ ابراہیم بن ادم واسطے اتنے سارے پھل کٹھے کیتے جاندے نے، مختلف پھلاں دیاں پتیاں سارا دن کٹھیاں کیتیاں جاندیاں نے، تے پھلاں دی پتیاں دی سیج سجائی جاندی ہے۔ پتہ نہیں پھلاں دیاں پتیاں دی سیج تے لیٹن وچ کی سکون ملدا ہے، پھلاں دی سیج تے لیٹن وچ کی لذت ملدی ہے۔ کلید نے سوچیا بادشاہ تے اپنے وقت تے آئے گا تے پھلاں دی سیج تے سجی ہوئی ہے،
تے میں کچھ دیر ذرا شاہی بیڈ تے لیٹ کے محسوس تے کراں پھلاں دی سیج تے لیٹن وچ کی سکون ملتا ہے۔ پھلاں دی سیج تیار کر کے کنید لیٹ گئی، لیٹن دی دیر سی، پھلاں دی خوشبو دلو دماغ دے اندر رچ پس گئی، کنید نو پتہ نہ چلیا، او دی اکھ لگ گئی، خبر نہ ہوئی۔ ابراہیم بن ادم دے آرام دا وقت آ گیا، اپنے بیڈ روم میں جدوں داخل ہویا، کنید نو انہیں ستا ویکھیا۔ ابراہیم بن ادم نو غصہ آ گیا، آگ بگولا ہو گیا، ایک کنید ہو کے نوکرانی ہو کے تے میرے شاہی بیڈ تے لیٹی ہے، ایدی جرت کیویں ہوئی؟ نوکرا چاکرا نو بلا کے کہنے لگا اس کنید نو پکڑو اور بے ادبی دی انو خوب سزا دو۔ نوکرا نے پکڑ لیا، کسی نے تھپڑ ماریا، کسی نے مکہ ماریا، کسی نے ٹھڈا ماریا، مگر کنیز تھپڑ کھا کے تے بادشاہ وال ویکھ کے تے ہستی ہے۔ کوئی مکہ ماردا ہے تے کنیز ہور ٹا ٹا کر کے ہستی ہے۔ ابراہیم بن ادم کہنے لگا بیٹھا رہو۔ کنیز نو قریب بلا کے پوچھدا ہے تینوں درد نہیں ہوندی؟ انہیں آکھیا بادشاہ درد تے ہوندی۔ کہنے لگا پھر تیرا دماغ خراب ہو گیا، تینوں مار پیندی ہے تے تو ہسنی ہے۔ کنیز نے آکھیا بادشاہ میں ایویں نہیں پی ہستی، میں کسے گل تے پی ہسنی۔ بادشاہ کہنے لگا اچھا چل کو گل سنا۔ کنیز نے ایک کو گل سنائی تے بادشاہ دی قسمت ہی بدل گئی۔ چھوٹی جی گل ہی کافی ہوندی ہے راول بالا والو اگر تسی تبدیلی لے آنا چاہتے ہیں۔ اور سچی گل ہے کہ تبدیلی تقریر نال نہیں آندی، تبدیلی عمل نال آندی ہے۔ بادشاہ کہنے لگا اچھا حسن دی مینوں گل دے دس۔ کنیز کہنے لگی بادشاہ بڑا عرصہ ہو گیا تیرے واسطے پھلاں دی سیج سجاندے آ، تیرے آرام واسطے بستر تیار کر دیا، پھلاں دی سیج سجا دیا۔ اج میرے دل وچ اشتیاق پیدا ہویا، میں کچھ دیر پھلاں دی سیج تے لیٹ کے محسوس تے کراں کہ پھلاں دی سیج تے سون وچ سکون کی ملدا ہے، لذت کی ملدی ہے۔ میں پھلاں دی سیج تے لیٹ گئی، میری اکھ لگ گئی، مینوں پتہ نہ چلیا تیرے آرام دا وقت آ گیا۔ میں چند گھڑیاں پھلاں دی سیج تے سُتیاں تے مینوں تیرے نوکر پکڑ کے مار رہے نے، کوئی تماچے پیا ماردا ہے، کوئی ٹھڈے پیا ماردا ہے، کوئی مکے پیا ماردا ہے تے کوئی نازیبا اشارے پیا کردا ہے، کوئی نفرت نال پیا دکھدا ہے تے میں مار کھا کے اس واسطے پئی ہسنی ہاں۔ میرے مسکران دی وجہ اے وے کہ چند گھڑیاں میں ستی اس تے، چند گھڑیاں میں ستی اس تے وڈی مصیبت پائی تے حشر کی ہو سی اے تیرا شاہ تو ساری عمر لگائی۔ کنید کہنے لگی بادشاہ میں چند گھڑیاں غفلت دی نیند پھلاں دی سیج تے کی ستی ہاں، مینوں تے اتنی سخت سزا پہ ملدی ہے، اتنی سخت سزا مل رہی ہے، تکلیف ہو رہی ہے، پر میرے حسن دی وجہ ہے وے تو زندگی دا ایک حصہ غفلت دی نیند نظر کر دیتا، غفلت دی نیند دی بسر کر دیتا۔ اے بادشاہ تو نرم بستر تے سو کے ساری رات اللہ تو غافل ہو کے گزار دیتی۔ میں سوچ دی پئی ہاں پھر تیرا حشر کی ہوئے گا، تیرا انجام کتنا نازک ہوئے گا۔ تو زندگی دا ایک قیمتی حصہ ضائع کر دیتا، اپنے رب دی نافرمانی تے بسر کر دیتا۔ یہ پہلا تیر سی جو ابراہیم بن ادم دے نشانے دے لگا۔ پھر غفلت دی نیند تو ابراہیم بن ادم بیدار ہو گیا، جڑا ساری رات پھلاں دی سیج تے سوندا سی، ہن ساری رات مصلے تے گزر جاندی ہے۔ کدی قیام وچ ہوندے نے تے رات لنگ جاندی، کدی ابراہیم بن ادم رکوع وچ ہوندے نے تے رات گزر جاندی۔ ساری رات ابراہیم بن ادم اللہ دی بندگی کردا ہے، سجدے پہ کے زاری کردا ہے، اپنے گناہاں دی رب کولوں معافی منگدا ہے تے ابراہیم بن ادم سجدے پہ کے میاں محمد دی زبان وچ گویا کہندے نے جے اسی لکھ گناہی ڈبے، جے اسی لکھ گناہی ڈبے تے تو ستار قدیمی، تو مالک اسی بندے تیرے تے تیری
صفت رحیمی تے رحمت دا دریا الہی اے ہر دم وگدا تیرا تے جے ایک قطرہ تو بخشے مینوں تے کم بن جاوے میرا تے وڈے خزانے تیرے یا ربی ہرگز تھوڑ نہ کوئی ہر محتاجی نکمے کارن تے رحمت تیری ہوئی سجدے پہ کے اللہ دی بارگاہ وچ دعا کرتے رہندے نے التجا کرتے رہندے نے رات عبادت گزر جاتی ہے کدی قیام وچ لنگدی ہے کدی رکوع وچ لنگدی ہے صبح ہوئی بادشاہ کابینہ دا اجلاس سجا کے بیٹھا ہے ایک اجنبی شخص آ گیا تے اجنبی آ کے پوچھتا ہے کہ یہ سرائے کس کی یہ مسافر خانہ کس دا ہے آن والے دا اس سوال سن کے مجمع تے سرناٹا چھا گیا کسی دی ہمت نہ ہوئی او دے سوال دا جواب دین دی ابراہیم بن ادم بول کے کہندا ہے اے اجنبی مسافر یہ سرائے نہیں یہ مسافر خانہ نہیں یہ میرا شاہی محل ہے میں اتھے اپنی کابینہ دا اجلاس بلانا ہے میں وقت دا بادشاہ ہاں یہ شاہی محل ہے آن والے نے آکھیا اتنا تے دس تیرے تو پہلے اس محل وچ کون رہندا سی ابراہیم بن ادم نے کہا ظاہر ہے میرے تو پہلے میرا باپ رہندا سی میرے ابا جی اس گھر وچ رہندے سن آن والے نے پھر سوال کیتا تے تیرے ابا جی تو پہلے اس محل وچ کون رہندا سی ابراہیم بن ادم نے کہا کہ میرا دادا رہندا سی او دے تو پہلے کون سی کہ اس گھر وچ میرا لکڑ دادا سی اجنبی نے آکھیا ہن تو رہنا ہے تیرے تو بعد کون رہے گا ابراہیم بن ادم نے کہا میرے تو بعد میرا بیٹا اس محل وچ رہے گا اجنبی کہنے لگا ابراہیم پھر ذرا سوچ تے صحیح تیرا دادا اس محل وچ رہندا سی اپنے وقت تے او ٹر گیا تیرے باپ دی واری آ گئی پھر اپنے وقت تے او بھی دنیا تو چلا گیا ہن تو رہنا ہے تیرے تو بعد اس محل وچ تیرا بابا رہے تیرا بیٹا رہے گا پھر تیرا پوتا رہے گا پھر میں اس نو سرائے نہ آکھاں تے ہور کی آکھاں میں اس نو مسافر خانہ نہ کہاں تے ہور کی کہاں یہ دوسرا تیر سی جو نشانے تے لگا ابراہیم بن ادم دے دل دی اور کیفیت چینج ہو گئی ساری رات اللہ تعالیٰ دی عبادت گزار دیندے نے بندگی کردے نے ایک درد مل گیا دل دی کیفیت ابراہیم بن ادم دی تبدیل ہو گئی پھر ایک رات آئی ادھی رات اکے ادھی پچھے ابراہیم بن ادم اللہ دی عبادت کر رہے نے رب دی بندگی وچ مصروف نے رات دا وقت دے محل تے کسی دے چلن دی آواز آئی ابراہیم بن ادم نے نماز مکمل کی سلام پھیریا مکان جو باہر نکلے سین وچ جا کے آواز دیندے نے مکان دی چھت تے کون ہے مکان دی چھت تے چلن والا کون ہے آن والا کہندا ابراہیم بن ادم میرے اٹھ گم گئے نے میں اٹھاں نو تلاش پیا کرنا ہے میرے اٹھ گمے ہوئے نے میں اپنے اٹھ پیا لبنا ہے اٹھ تلاش پیا کرنا ہے جا تو اللہ دی عبادت کر تو اپنا کم کر منو اپنا کم کرن دے ابراہیم بن ادم نے کیا کیسا عجیب تو انسان ہے اگر تیرے اٹھ گم گئے نے تے جا کے جنگل دے اندر اٹھا نو تلاش کر صحرا دے اندر جا کے اٹھا نو تلاش کر اے شاہی محل ہے شاہی محل دی چھت تے شاہی محل دی چھت تے تن اٹھ نہیں ملن گے اگر اٹھ تلاش کرنے نہیں پھر جنگل دے اندر جا کے اٹھا نو تلاش کر آن والا کہنا ہے ابراہیم سچ پیا کہنا ہے اگر شاہی محل دی چھت تے اٹھ نہیں لب دے تے نرم بستر تے تینو خدا دی معرفت بھی نہیں مل دی
اگر شاہی محل دی چھت اٹھ نہیں مل سکتے تے پھر نرم بستر تے تینوں رب دی معرفت بھی نہیں مل سکتی. اگر اپنے رب نو راضی کرنا چاہنا ہے تے پھر تینوں شاہی محل دی ناز و نعمت والی زندگی ترک کرنی پوے گی. پھر تینوں رب دے نال لو لگانی پوے گی. قرآن کریم دے اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا, اللہ تعالیٰ فرماندا ہے والذین, او لوگ کے والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا. اللہ فرماندا ہے او لوگ جڑے عبادت کردے نے, مجاہدہ کردے نے, نفس نال جہاد کردے نے, ساڈے واسطے کردے نے, پھر اللہ کی عطا کردا ہے. فرمایا لنہدینہم سبلنا. اللہ فرماندا ہے پھر اسی ہدایت دے اپنی معرفت دے سارے رستے انہاں واسطے کھول دینے. ابراہیم نرم بستر تے خدا دی معرفت نہیں ملے گی. پھر ابراہیم بن ادب نے شاہی تخت چھڑیا, شاہی محل چھڑیا, تے ابراہیم نے اپنے رب نال لو لا دی. میری تقریر دا اے مقصد نہیں کہ تسی اپنے گھر بار نو چھوڑ دیو, تارک و دنیا ہو جاؤ, لیکن اتنا میں ضرور کہنا چاہنا ہے کہ بالکل دنیا پرست نہ بنو, اپنے رب نو یاد کرو. جس مقصد واسطے اللہ پیدا کیتا ہے نا, اس مقصد نو ضرور یاد کرو. علامہ اقبال نے بڑے مزے دی بات کی تھی, سنو گے تو یقیناً تسی محظوظ ہو گے. اقبال کہندا ہے کہ اڑو عیش کرو عشرت بہت بھولو, اڑو عیش کرو عشرت بہت بھولو, اڑو بلندی پہ اتنا کہ آسمان چھو لو. اڑو عیش کرو عشرت بہت بھولو, اڑو بلندی پہ اتنا کہ آسمان چھو لو, لیکن خدا کے بندوں اپنے خدا کو مت بھولو. اقبال کہتا ہے دنیا دی ناز و نعمت زندگی بسر کرنے والوں ترقی کرو, دنیا دے اسباب حاصل کرو, ترقی کرو, لیکن کدی اپنے رب نو نہ بلاو, اپنے رب نو یاد ضرور کریو. رب تعالیٰ فرماندا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم. اللہ فرماندا ہے اے انسان, کس چیز نے تینوں کرم والے رب کو دھوکے وچ رکھے ہے, کس چیز نے تینوں کرم والے رب کو دور کر دیتا. تیرا رب تے بڑا کریم ہے, تیرا رب تے بڑا کرم والا ہے, تیرا رب تو بڑا مہربان ہے. کس چیز نے تینوں رب دے کرم تو دور کر دیتا. خوشی دے موقع تے اگر برادری نو راضی کرنا ہوئے نا تے پھر منتاں کرنیاں پیندیاں نے. خوشی دے موقع تے سکا چاچا راضی نہیں ہوندا بھتیجے نال, او پرانے مردے او کھیڑدا ہے. فلاں موقع تے تو اے بات کیتی سی, فلاں موقع تے تو اے گل کیتی سی. سالانہ دی محفل جان والو, اس مالک نو راضی کرنا تے مشکل ہی کوئی نہیں. سچے دل نال اکھاں وچ آنسو لیا کے اس مالک دی بارگاہ سجدہ ریز ہو جاؤ تے اللہ راضی ہو جاندا ہے. 70 ماواں نالوں ود کے خدا اپنے بندے نال محبت کردا ہے. علامہ جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ نے مثنوی شریف دے اندر یہ واقعہ لکھیا ہے کہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دور خلافت سی, اور آپ دے دور وچ ایک گویہ سی, مدینہ پاک دے مفادات وچ رہن والا ایک گویہ, جس نو اللہ تعالی نے بڑی اچھی آواز دتی سی. ترنم دا بڑا ملکہ سی او دے کول, تے او سرنگی بجا کے تے آواز لگا کے لوگاں نو محظوظ کردا سی, گیت سنا کے لوگاں دے دل جت لیندا سی. تو پھر لوگ مالی معاونت بھی اودی کردے سن تے ساری زندگی اودی اس سے شغل وچ گزر گئی. جدو بڑھاپا آیا نا, سر دے بال سفید ہو گئے, منہ چو دند گر گئے, جوانی ختم ہو گئی, بازویں کو طاقت نہیں رہی, آواز دی رس ختم ہو گئی, آواز ساتھ ہی نہیں دیتی. وہ آواز دے دل دادا, وہ سنن والے, محبت دے دعوے کرنے والے سارے چھوڑ کے ٹر گئے.
گویے دے گھر وچ فاقے آ گئے، کھان واسطے کوئی چیز نہیں ملتی، تے گھر بہ کے روندا ہے تے رو کے کہندا ہے میرے مالک میں ساری زندگی تیری نافرمانی گزار دیتی، میں ساری زندگی تیری شریعت کو پسے پشت ڈال کے گزار دیتی، ساری زندگی گیت گانا رہا، لوگاں نو محظوظ کردا رہا، ہن بڈھا ہو گیا ہے، کمزور ہو گیا ہے، منہ وچ دند نہیں رہے، آواز وچ رس کوئی نہیں، آواز ساتھ نہیں پہ دیندی، میرے گھر وچ فاقے نے، کئی دن میری چولھ وچ اگ نہیں ملدی، میرے گھر کھانا نہیں پکدا، اے میرے کریم مالک تو میرے تے کرم کر۔ رات دا وقت سی، جلال الدین رومی فرماندے نے او گویا روندا روندا بھوک نے ستایا، غربت سی، گھر وچ کھان والی کوئی چیز نہیں، اس پریشانی دے عالم وچ روندا روندا جنت البقیع دے اندر جا کے ایک قبر دے نال ٹیک لگا کے بہ گیا، قبر دے نال ٹیک لگا کے بہ کے اللہ دی بارگاہ التجا پیا کردا، روندا پیا کہ اے مالک تو کریم ہے، تو کرم کر، میں ساری زندگی دا بھلیا تیری بارگاہ وچ حاضر ہاں، اے مالک میرے گناہاں نو معاف کر، میری خطاواں نو معاف کر، میرے واسطے اپنا کرم دا دروازہ کھول دے۔ او زاری کر رہے ہیں، زاری کردیاں روندیاں او دی اکھ لگ گئی، کئیاں دناں دا غربت دا ستایا سی، اکھ لگ گئی جنت البقیع، قبر نال ٹیک لگا کے سیدنا فاروق اعظم اپنے گھر وچ نے آرام کر رہے نے۔ علامہ جلال الدین رومی فرماندے نے فاروق اعظم نو اللہ تعالیٰ نے الہام فرمایا، ایک ہوندی ہے وہی اللہ نبی نو عطا کردا ہے، الہام رب تعالیٰ ولی نو فرماندا ہے کہ ولی دے دل وچ اللہ تعالیٰ بات ڈال دیندا ہے، او دے دل وچ خیالات پیدا کر دیندا ہے۔ الہام فرمایا رب تعالیٰ نے فاروق اعظم نو، فاروق اعظم سنتے نے الہام ہویا، اللہ فرماندا اے عمر اٹھ جلدی کر، میرا ایک بندہ پریشان ہے، جنت البقیع وچ موجود ہے، بڑا تنگ دست ہے، گھر وچ غربت ہے، تے میں حکم پہ دینا ہے 700 درہم لے جا کے میرے بندے دی خدمت کر۔ فاروق اعظم نو الہام ہویا، آپ دی اکھ کھلی، آپ نے 700 درہم لے گھروں نکلے، جنت البقیع وال چل پئے۔ جنت البقیع میں جا کے سیدنا فاروق اعظم نے سجے کھبے دیکھیا، آپ نو اور تے کوئی بندہ نظر نہیں آیا، جلدیاں آپ دی نظر اسے گویے تے پہ گئی جو قبر نال ٹیک لگا کے تو ستا ہویا سی۔ آپ اگے نکل گئے کیونکہ فاروق اعظم نو پتہ سی ایک گوی ہے، ساری زندگی تے انہیں اللہ دی نافرمانی دے اندر گزار دیتی، لوگاں نو غلط رستے تے چلاندیاں گزار دیتی، ایک کدو رب دا دوست ہو سکتا ہے، ایک کدو خدا دا بندہ ہو سکتا ہے۔ آپ اگے چلے گئے، اگے دیکھیا، سجے کھبے دیکھیا، اس گویے تو علاوہ جنت البقیع وچ فاروق اعظم نو اور کوئی بندہ نظر نہیں آیا۔ علامہ جلال الدین رومی مثنوی شریف دے اندر لکھ دینے فاروق اعظم پھر واپس آئے، آپ واپس آ کے اسے گویے دے سامنے آ کے بہ گئے، 700 دینار درہم دی تھیلی آپ نے دے قریب رکھ دیتی تے آپ بہ گئے دو زانو ہو کے اس انتظار وچ بیٹھے نے کہ اے دی اکھ کھلے گی تے اے رقم اے دی حوالے کر دیاں گا۔ اے اللہ دا بندہ بن گیا ہے، میں انہیں نیند تو کی بیدار کرنا ہے، اٹھے گا تے میں دی خدمت کراں گا۔ بیٹھیاں حضرت سیدنا فاروق اعظم نو کافی ٹائم گزر گیا مگر اس گویے دی بڈھے دی اکھ نہیں کھلی۔ اچانک سیدنا فاروق اعظم نو نچ آئی، آپ نے جدو نچ ماری تے آپ دی اس آواز دے نال گویے دی اکھ کھل گئی، انہیں جدو اکھ کھول کے ویکھیا امیر المومنین سامنے بیٹھے نے، سیدنا فاروق اعظم سامنے نے، مراد مصطفیٰ سامنے نے۔ او فاروق اعظم جیدہ ذکر سن کے کیسر و کسرا دے بادشاہاں دے جسم تے لرزے تاری ہو جاندے سن، جدو اس گویے نے فاروق اعظم دا چہرہ ویکھیا، جسم تے لرزہ تاری ہو گیا، کب کبھی تاری ہو گئی، گھبرا گیا، انہیں سوچیا کہ میں ساری زندگی اللہ دی نافرمانی کیتی ہے، فاروق اعظم رب دا غضب بن کے ہن میرے وال آئے نے، یقیناً مینوں ترے دے نال مارن گے، مینوں بہت بڑی سزا ملے گی۔ جناب حضرت فاروق اعظم نے مسکرا کے فرمایا اتنا تے دس تو اللہ دی بارگاہ وچ کوئی دعا تے نہیں کیتی؟ اے جنت البقیع
بکی وچ لیٹن والے اتنا تے دس تو اپنے رب نو یاد تے نہیں کیتا اللہ دی بارگاہ وچ کوئی دعا تے نہیں کیتی گویا رو کے کہندا یا امیر المومنین کئی دن نے گھر وچ پھڑ گئے کھان واسطے کچھ نہیں میں پیٹ تے پتھر بن کے جنت البقیع وچ آیا رو کے اپنے رب دی بارگاہ اندر میں فریاد کیتی ہے دعا کیتی ہے جناب فاروق اعظم نے فرمایا میں اللہ تعالیٰ دے حکم نہ لے آیا ہے 700 درہم لے کے تیری خدمت واسطے آیا ہے فرمایا ہے 700 درہم بھی لے اپنے گھر چلا جا اللہ تعالیٰ نے تیری دعا قبول کی تھی رب تیرے گناہاں نو معاف کر دیتا اللہ تعالیٰ نے تیری بخشش فرما دیتی جب اس گویے نے فاروق اعظم دی زبان تو یہ بات سنی چیخ نکلی آسمان وال دیکھ کے کہنے لگا ہے میرے کریم مالک تو کتنا کریم ہے کتنا مہربان ہے ساری زندگی میں تیرے نال بغاوت کی تھی تیرے نبی دی تعلیمات دے نال بغاوت کی تھی ساری زندگی تیرے دروازے تو دور رہا تیرے رسول دی مسجد میں جا کے تیری بارگاہ میں میں سجدہ ریز بھی نہیں ہویا جدوں دا میں ہوش سنبھالیا اس وقت تو لے کے بڑھاپے تک میں تیری یاد تو غافل رہا پر ہن پچھی عمرہ جدو کوئی مینوں منہ نہیں لاتا کوئی مینوں سہارا نہیں دیندا میں غریباں تنگ دستاں بڈھا واں کوئی مینوں منہ نہیں لاندا میں تیری بارگاہ اس حال وچ میں آ کے فریاد کیتی ہے تو میری دعا نو اپنی بارگاہ وچ قبول کر لیا کاش اگر میں ساری زندگی تیری عبادت وچ گزارتا پھر تیرا میرے تے کتنا کرم ہوندا میں ساری زندگی تیری نافرمانی کردا رہے ہیں اگر زندگی دے آخری موڑ تے میں تیری بارگاہ وچ التجا کیتی سچے دلوں فریاد کیتی تو مینوں معاف کر دیتا اگر میں زندگی تیری عبادت وچ گزاردا تے پھر تیرا میرے تے کتنا کرم ہوندا کبھی آسمان وال ویکھ کے رو کے کہندا ہے مینوں یقین ہو گیا ہے میرے پچھلے گناہ معاف ہو گئے نے اے مالک تو میری بخشش کر دیتی میری دعا تو اپنے حضور قبول کر لئی ہن میں دوجی دعا اے پیا کرنا ہے یا اللہ میری روح قبض کر لے اس حال میں میری روح قبض کر لے ایسا نہ ہوئے میں جنت البقیع تو اٹھ کے گھر وال جاواں پھر میں کدرے زندگی دے فتنے دے اندر مبتلا نہ ہو جاواں یا اللہ میری روح نو قبض کر لے اس گویے نے جدو دعا کیتی دعا کر کے ہاتھ چہرے تے پھیرے روح پرواز کر گئی سر دا فاروق اعظم دی گود وچ آ گیا اس واسطے میاں محمد عارف کری اسے کیفیت نو بیان کر دیا فرمان دے نے جے میں ویکھاں عملہ والے جے میں ویکھاں عملہ والے تے کچھ نہیں میرے پلے تے جے ویکھاں تیری رحمت والے تے بلے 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 جے ویکھاں تیری رحمت والے تے بلے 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 تے عدل کری تے تھر تھر کمبل اے وڈیا عملہ والے تے فضل کرے تے بخشے جاول اے میں ورگے منہ کالے فضل کرے تے بخشے جاول میں ورگے منہ کالے جتنی اس مالک دی ذات عظیم ہے پھر اتنے ہی وہ دے فیصلے بھی بڑے عظیم ہیں آخری اسرائیلی روایت میں آپا باپ دے گوش گزار کرنا ہے حضرت موسیٰ علیہ السلام وہ طور دے گئے اللہ نال ہم کلام ہوئے عرض کی تھی بار الہا اس زمین تے تیرا سب تو بڑا نافرمان بندہ کون ہے سب تو بڑا نافرمان گناہگار تیرا بندہ کون ہے اللہ تعالیٰ فرمایا اے موسیٰ جا شہر دے دروازے تے کھڑا ہو جا جیڑا شخص صبح وقت سب تو پہلے شہر دے دروازے تو اندر شہر چ داخل ہوئے گا وہ میرا سب تو بڑا روئے زمین دا نافرمان تے گناہگار ہے تے سیاکار ہے موسیٰ علیہ السلام جا کے دروازے تے کھڑا ہو گئے آپ نے کی دیکھیا ایک بڑھا جہا بابا ضعیف العمر سفید داڑھی ہے سر دے بال سفید نے کمر جھکی ہوئی ہے اکھاں دی نظر کمزور ہے ایک ہاتھ وچ لاٹھی ہے
تے دوجے ہاتھ وچ چھوٹا جہا وہ بیٹا ہے تے اس بیٹے دی انگلی پکڑی ہے تے شہر کے دروازے چو اندر داخل ہویا تے موسیٰ علیہ السلام سمجھ گئے یہ بندہ سب تو نافرمان ہے، اتنی لمبی دی عمر ہے، بڑھا ہو گیا، ساری زندگی نے رب دی نافرمانی گزاری ہوئے گی، یہ بندہ سب تو بڑا گناہگار ہے۔ آپ نے دیکھ لیا موسیٰ علیہ السلام نے پھر اللہ دے حضور ایک دعا کی تھی کہ یا اللہ پاک تیرا گناہگار تے میں دیکھ لیا ہے، ہن میں اس روئے زمین دا سب تو نیکوکار دیکھنا چاہنا ہے کہ اس روئے زمین تے اس وقت سب تو تیرا نیکوکار بندہ کیڑا ہے۔ اللہ تعالیٰ فرماتا ہے موسیٰ اسے شہر دے اسے دروازے تے جا کے کھڑا ہو جا، شام وقت جدو شہر بند ہوئے گا دروازہ لاک کر دیتا جائے گا تے اس وقت سب تو آخر تے شہر تو جڑا بندہ باہر نکلے گا نا وہ میرا سب تو بڑا محبوب ہوئے گا، نیکوکار ہوئے گا، میرا پسندیدہ بندہ ہوئے گا۔ موسیٰ علیہ السلام جا کے پھر دروازے تے کھلو گئے، شام پئی، دنیا دار لوگ اپنی دکانہ بازار بند کر کے اپنے گھروں چلے گئے۔ موسیٰ علیہ السلام کی دیکھیا وہی بڑھا بابا لاٹھی ٹیکتا ٹیکتا شہر دے دروازے چو باہر پہ نکلے۔ حضرت موسیٰ علیہ السلام سجدے پہ گئے، سجدے پہ کے اللہ دی بارگاہ عرض کی تھی میرے کریم مالک تو بڑا بے نیاز ہے، بے پرواہ ہے، صبح وقت تے گناہگار سی تے شام وقت تے سب تو نیکوکار ہے، یا اللہ میں پوچھ سکنا ہے ایدی نیکی دی وجہ؟ اللہ فرماندہ ہے موسیٰ جدو اے شہر ہی داخل ہویا سی یہ واقعی گناہگار تے نافرمان سی، لیکن جڑا بیٹا نالے لے کے آیا سی، بیٹا پہلی دفعہ شہر ہی داخل ہویا، اس بیٹے نے جدو شہر دی رونق دیکھی، چہل پہل دیکھی، مخلوق دی کثرت دیکھی تے بچے نے باپ تے سوال کیتا ابا اے دس شہر تو بڑی بھی کوئی شے ہوندی ہے؟ تے باپ نے آکے ہاں بیٹا شہر تو بڑا ملک ہوندہ ہے جن دے اندر بہت سارے شہر آباد ہوندے ہیں۔ بچے پھر سوال کیتا تے بابا ملک تو بڑی کچھ چیز ہوندی ہے؟ باپ نے آکے ہاں بیٹا ملک تو بڑی خدا دی یہ سرزمین ہے، ایک کائنات ہے کہ جس زمین تے بہت سارے ملک آباد نے۔ بچہ سی بچیاں دا کام ہوندہ ہے سوال کرنا، بچے پھر سوال کیتا ابا اتنا تے دس زمین تو بڑی بھی کچھ ہے؟ باپ نے آکے ہاں بیٹا زمین تو بڑا سمندر ہے۔ بچہ پھر سوال کرتا ہے ابو اے دسو سمندر تو بڑی بھی کوئی چیز ہے؟ باپ نے آکے ہاں بیٹا سمندر تو بڑی آسمان ہے، آسمان بڑا ہے۔ انہیں آکھیا بابا آسمان تو بڑی بھی کوئی چیز ہے؟ بیٹا کہنے لگا ہاں بیٹا آسمان تو بڑا اس تا لا مکان ہے جس تا کوئی مشرق نہیں، کوئی مغرب نہیں، کوئی شمال نہیں، کوئی جنوب نہیں۔ بیٹا پھر سوال کرتا ہے بابا اس تو بڑی بھی کوئی چیز ہے؟ باپ نے رو کے آکھیا بیٹا تنو کی دساں اس تو بڑے میرے گناہ نے، ہر چیز تو بڑے میرے گناہ نے، اتنے ریت دے ذرے نہیں جتنے میرے گناہ نے، ریت دے ذرے کم نے میرے گناہ زیادہ نے، سمندر دے پانی دے قطرے گھٹ نے میرے گناہ زیادہ نے، آسمان دے ستارے کم نے میرے گناہ زیادہ نے۔ بچہ سی سوال کرنا وہ دی عادت سی، انہیں پھر پوچھیا ابا اے دس تیرے گناہاں تو وڈی بھی کچھ ہے؟ تے باپ نے رو کے آکھیا بیٹا تنو کی دساں میرے گناہاں نالوں وڈی خدا دی رحمت ہے، میرے گناہاں تو بڑی رب دی رحمت ہے، اگر اللہ چاہے نا تے رحمت والی قلم پھیر کے میرے سارے گناہ ہی معاف کر دے۔ اللہ فرماندہ ہے موسیٰ جدو صبح وقت شہر داخل ہویا سی گناہگار سی پر ایدی ایک بات سن کے میں نے ایڈا چنگا لگا، میں رحمت دی قلم پھیر کے ایدے سارے گناہ معاف کر دیتے نے، انہوں شہر جو ہی گناہ تو پاک صاف کر کے کڑے ہیں جو میں پیدا ہویا سی تی ہر گناہ تو پاک تے صاف سے۔ تو دوستو یہ زندگی ایک کمرہ امتحان ہے، اسی امتحان اچ بیٹھے ہیں، رب دیکھنا چاہتا ہے ساڑھے بچوں اچھے عمل کون کرے گا۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس حال وچ تسی زندہ رہو گے اس حال وچ تہاڈی موت آئے گی، نبی فرمایا اس حال وچ کل صبح قیامت نو اٹھائے جاؤ۔ میں حدیث مصطفیٰ دا مفہوم پیش پہ کرنے اور بڑی قیمتی بات آپ حضرات دے سامنے حدیث کی روشنی کہہ رہے ہیں، اس بات کو اپنے دل میں جگہ دو۔ نبی رحمت نے فرمایا جس حال میں جس کیفیت بندہ دنیا چ زندہ رہے گا اللہ دے رسول فرمایا اس حالت کو دی موت آئے گی، اور رحمت عالم فرمایا کل صبح قیامت اس کیفیت اٹھایا جائے گا، اللہ دی بارگاہ حاضر کر دیتا جائے گا۔
اس واسطے ضرورت اس بات دی ہے کہ اسی اپنی زندگی نو اچھا کریں، اپنے کردار نو اچھا بنائیے، ساڈی مجلس اچھی ہونی چاہیے، ساڈے دوست احباب اچھے ہونے چاہیے، ساڈے ہم نوالا ہم پیالہ دوست بیلی اچھے ہونے چاہیے، پاکیزہ ساڈی مجلس ہونی چاہیے، زندگی دا کردار پاکیزہ ہونا چاہیے، تاکہ جس حال وچ زندہ رہیے اس حال وچ موت آئے، اس حال وچ اٹھایا جائے۔ دوسری حدیث پاک میں میرے تیرے رسول نے ارشاد فرمایا، دنیا چ تسی جے دے نال محبت کردے ہو، کل صبح قیامت تہاڈا حشر او دے نال ہوے گا۔ جس شخص نال دنیا چ تہاڈی محبت ہے، جے دے نال تہاڈا پیار ہے، جس پارٹی نال تہاڈی وابستگی ہے، اللہ دے رسول نے فرمایا کہ کل قیامت والے دن تہاڈا حشر او دے نال ہوے گا۔ توجہ ہے نا، جڑے علماء نال محبت کردے نے انہاں دا حشر علماء نال ہوے گا، جڑے دنیا داراں نال محبت کردے نے انہاں دا حشر دنیا داراں نال ہوے گا۔ آسان لفظاں مسئلہ سمجھان واسطے مینوں انج کہن دیو، جڑے نون لیگ دے بندے نے انہاں دا حشر نون لیگ والیاں نال ہوے گا، جڑے پی ٹی آئی دے نے انہاں دا حشر پی ٹی آئی دی قیادت نال ہوے گا، جڑے پیپل پارٹی دے نے انہاں دا حشر پیپل پارٹی دے قائدین نال ہوے گا، جڑے بابا خادم رضوی دے نعرے لان والے نے انہاں دا حشر بابا خادم رضوی نال ہوے گا۔ دنیا دین شریعت تو الگ نہیں، لوگوں نے شریعت نو الگ کر دیتا، سیاست نو الگ کر دیتا نا۔ قرآن ضابطہ حیات ہے، قرآن منشور زندگی ہے، ماں دی گود تو لے کے قبر دیاں کندھاں تک نبی دا دین ساڈی رہنمائی کرتا ہے۔ یہ نہیں کہ نماز روزے دے متعلق پوچھیا جائے گا تو باقی جو کچھ ہے کردار گفتار اے دے متعلق سوال نہیں ہوئے گا، اے دے متعلق پوچھیا جائے گا۔ اس واسطے اپنی مجلس پاکیزہ کرو اور اچھے کردار والے دوست اپناؤ، اپنا ایڈیل ایسا بناؤ، کل صبح قیامت اگر تانوں او دے نال اٹھایا جائے تے اللہ دی بارگاہ پھر تانوں شرمندگی نہ ہوئے۔ کسی ڈاکو نو، کسی چور نو، کسی لٹیرے نو، کسی شرابی نو قطعاً اپنا آئیڈیل نہ بناؤ، چاہے وہ مذہبی ہوئے چاہے وہ سیاسی ہوئے۔ تیرا قائد ایسا ہونا چاہیے جس کا کردار پاک تے صاف ہوئے، جس کی سیرت پاک تے صاف ہوئے۔ اللہ میری آپ دی سب دی حاضرین کو قبول فرمائے۔ جو کچھ اصلاحی بیان ہویا ہے میں آپ سب نو اللہ اس تے عمل دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالیٰ اس پاکیزہ مجلس تے طفیل عبد المجید صاحب اور پیدا خان صاحب دی قبور دی منازل آسان فرمائے۔ اہل خانہ نے جس محبت عقیدت دے نال اس پاکیزہ محفل دا اہتمام کیتا، اللہ انہاں دی سایہ جمیلہ قبول کر کے مرحومین واسطے نجات دا سبب بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔